لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سونا آیات رونق آئی، کہو سبحان اللہ۔ سونا آیات رونق آئی، اجڑی پیسی اے کل خدائی۔ سونا آیات رونق آئی، اے اجڑی پیسی کل خدائی۔ اے کل عالم تیر رحمت چھائی، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ او ونڈیا جس نے حسن خزانہ، او ونڈیا جس نے حسن خزانہ، سارا جگ جس دا دیوانہ، مولیا جس نے سارا زمانہ، صلی اللہ علیہ وسلم۔ تن سیا کفر تے شرک منہ کالا، تن سیا کفر تے شرک منہ کالا، چار چفیرے ہویا اجالا، آگیا سونے مکھڑے والا، آگیا سونے مکھڑے والا، صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور دسن دے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اجدا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک 9 ستمبر 2022 دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو۔ خالق کائنات نے انسان نو بنایا، انسان نو بنان تو بعد انسان دے اندر دل بھی رکھیا ہے۔ ہر انسان دے خالق کائنات نے اس ڈھانچے اندر دل رکھیا ہے۔ جدو انسان نو تکلیف پہنچ دیئے نا تے دل تے تکلیف ہوندی ہے، بعض دفعہ اتنی تکلیف ہوندی ہے، تکلیف دے باوجود انسان دیاں اکھاں چ آنسو آ جایا کرتے۔ ہر انسان دی ایک کیفیت ہے۔ اور پھر میں قربان جاواں میرے محبوب علیہ السلام دا پاک دل اور آپ نو امت دی درد دے، امت دا پیار، اس دل دے اندر امت دی محبت دے، آپ ساری رات مسلح تے کٹ دین دے، پیر سن جان دے، آپ دیاں اکھاں اندر آنسو آ جایا کر دے۔ میں قربان جاواں
جبریل علیہ السلام اللہ دا حکم آرڈر لے کے آیا کر دے محبوب جی ساری رات قیام نہ کریا کرو، رات دا کچھ حصہ آرام بھی کر لیا کرو، امت کی خاطر پریشان نہ ہوو، جس طرح کہو گے آسمان والا رب اس طرح ہی کر دے گا۔ میں قربان جاواں لوگاں دے آنسو، اسی انسان کتنا مرضی ظالم ہوئے نا، ایک انسان دے سامنے رو پے اکھاں در آنسو آ جان نا، ساڑھے دل بڑے نرم ہو جایا کرتے ہیں کہ یارو رو پہ ہے جو مانگ دے دے پر میں قربان جاواں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آنسو اکھاں جو نکلن والا پانی، میں قربان جاواں حدیث پاک اندر لکھی ہے میری آقا علیہ السلام نے فرمایا اللہ نو دو قطرے بڑے ہی پیارے نے، بڑے محبوب نے، یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم کیڑے وہ دو قطرے نے؟ آقا نے فرمایا او خون دا قطرہ جیڑا انسان رب دے راہ جہاد کرتا ہے اور اسلام دی خاطر اسلام نو عظمت مل جائے، شہرت مل جائے، مقام مل جائے، ان دے خون دا قطرہ زمین تے بات تے گرتا ہے، اللہ زندگی دے گناہ پہلے معاف کر دیتا ہے۔ اور دوسرا قطرہ اکھاں چو پانی نکلن والا، جس انسان دیا اکھاں چو پانی نکل آندہ ہے نا، اللہ ان دی زندگی دے گناہ معاف کر کے جنت دے ٹکڑ انہوں بھی الاٹ کر دیتا ہے۔ اور میں قربان جاواں میرے محبوب دے آنسو کتے صحابہ بیمار نے، آپ دیا اکھاں در آنسو آ گئے، میرے نبی دے جان نثار بیمار نے، اکھاں چا آنسو آ گئے، آپ دا نواسہ دنیا تو جان والے، میرے محبوب دی اکھاں در آنسو آ گئے، آپ دا بیٹا ابراہیم دنیا تو جان والے، آپ دی اکھاں چا آنسو آ گئے، ام کلثوم رضی اللہ تعالی عنہا نو قبر اندر اتارن لگے نے، میرے پاک محمد دی اکھاں در آنسو آ گئے۔ میں قربان جاواں آؤ خالق کائنات دا قرآن سماعت فرماؤ، خالق کائنات نے بڑی پیاری گل کیتی ہے، آواز آندی ہے مولا فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرما دینے البتہ تحقیق میں رب نے مومنہ تے احسان کر دیتا ہے، انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں والک رسول مبوس کیتا ہے جیڑا آ کر کے انہاں نو کتاب و حکمت دا سبق دے وے اور انہاں نو آ کر کے گناہاں تو پاک کر دے وے۔ میں قربان جاواں جے میں اپنے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دی طرف دیکھا، اگر مکی زندگی دیکھا تے سب نالو آلہ، یہ مدنی زندگی دیکھا تے سب نالو آلہ، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے اس امت دی خاطر کتنے آنسو بہائے نے، کتے میرے پاک محمد نو ماں دی یاد آ گئی ہے، میرے آقا دیاں کھانچ زاروں کی داراں سماں دیاں جڑیاں لگ گئیاں نے۔ میں قربان جاواں حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ تے حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ
علیہ وسلم میرے آقا علیہ السلام نے رب دے کولوں اجازت طلب کیتیاں عرشاں دے ربا اگر تسی مینوں اجازت دیندے ہو میں اپنی والدہ دی قبر تے جانا چاہنا وا اللہ دی طرفوں آرڈر تے پیغام آ گیا ہے سونیا اپنی والدہ دی قبر تے جا سکتے ہو تے میرے پاک محمد اپنی والدہ دی قبر تے گئے نے اکھاں ڈر پئیاں نے اکھاں آنسو آ گئے نے اج میرے پاک محمد نو ماں دی یاد آ گئی ہے میرے آقا زاروں کی تار روئی جا رہے نے اکھاں آنسو بہائی جا رہے نے میرے آقا دے دیوانے تے پروانے بھی نال نے میرے نبی دے جان نثار ٹائم مار کے رو پیندے نے میرے پاک محمد دی اکھاں آنسو نے میرے نبی دے جان نثار بھی رو پیندے نے تے اکھاں آنسو بہانا شروع کر دیندے نے پر لوگوں میں قربان جاواں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے دسے آئے ماں نال پیار کرے آجے ماں پیانل محبت کرے آجے کدے جایا کر جا کر کے دیکھیا کرنا اے قبر میرے باپ دیئے اے قبر میری ماں دیئے اے قبر میرے ویر دیئے اے قبر میرے کسے رشتہ دار دیئے اے قبر میرے دادے دیئے اے دادی دیئے اے قبر میرے نانے دیئے اے قبر میری نانی دیئے میں قربان جاواں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی والدہ دی قبر تے بیٹھ کے زاروں کی تار روئی جا رہے صحابہ بھی روئی جا رہے لوگوں میرے پاک محمد دے آنسو تے کتنے پاک آنسو نے میں قربان جاواں بلکہ میرے آقا آنسو اکھاں چ آنسو آ جان میرے پاک محمد جو دعا کرن آسمان والا رب کدے رد نہیں کرتا جے میں قربان جاواں اجے نہیں سمجھیو میرے آقا علیہ السلام دی پیاری بیٹی سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی پیاری بیٹی سیدہ زینب دے خامد ابو العاص رضی اللہ تعالی عنہ جدو جنگ بدر ہوئی ہے اسلام دے اندر جڑی پہلی جنگ ہوئی ہے قرآن کہتا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ کہو سبحان اللہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ اللہ فرماندے نے او بدر والے میں رب نے توڑے مقدرہ چ فتح لکھ دیتی ہے میں قربان جاواں جدو جنگ بدر ہوئی ہے نا تے انہاں اللہ نے مسلمانوں فتح عطا کر دیتی ہے انہاں دے 70 قتل کر دیتے گئے تے 70 گرفتار کر دیتے گئے قیدیاں نو گرفتار کر لیا گیا ہے پر لوگ تیان کرے آجے انہاں قیدیاں دے اندر زینب بنت محمد دے خامد ابو العاص بھی نے میں قربان جاواں میرے آقا علیہ السلام صحابہ کو مشورہ لیندے نے ابو بکر 10-13 کی مشورہ ہے میرے نبی دا یار ابو بکر کہندے سونیاں کی مشورہ ہے انہاں دے کولوں فدیہ لے آ جائے انہاں نوں رہائیاں عطا کر دتیاں جان عمر 10-13 کی مشورہ ہے نبی دا یار عمر بول کر کے کہندا ہے سونیاں میرا کی مشورہ ہے اے جندے جندے رشتہ دار نے اندے حوالے کر دے وہ رشتہ دار دی گردن تن تو جدا کرتے ہوئے پر میرے پاک محمد نے ابو بکر دے فیصلے نو قبول کر لیا آسمان والے نو عمر دا فیصلہ قبول ہو گیا میں قربان جاواں پھر رب نے عمر دے فیصلے تے قرآن بھی اتار دیتا سونیاں جو زمین تے عمر کہہ رہے ہیں میں رب دا بھی وہ ہوئی فیصلہ ہے میں قربان جاواں ابو العاص قیدی بن کے آئے نے میرے پاک محمد دے کول آقا فرماندے نے ابو بکر دے مشورے تے انہاں قیدیاں دے کولوں فدیہ لے آ جائے انہاں نوں رہائیاں عطا کر دتیاں جان پیاری زینب میرے نبی دے دل دا ٹکڑا ہے بیٹیاں والے
صحابیو دل تھام کے سنیا جے تسی تے میں بیٹیاں نو لاوارث سمجھنے بیٹیاں نو دکھ بچانے اور بیٹیاں نو تکلیفاں دینے سنیا جے ذرا کن کھول کے میرے پاک محمد دی بیٹی زینب نے کچھ سامان بھیجے آئے اپنے بابا محمد دی طرف اس سامان دے اندر سیدہ خدیجہ دا ہار بھی ہے میں قربان جاما اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا بیان کر دیا نے میرے پاک محمد نے جدو سیدہ زینب دا سامان دیکھیا اور اس سامان دے اندر ہار دیکھی ہے کہ میرے پاک محمد نو آج اپنی خدیجہ یاد آ گئی ہے میرے آقا دیاں کھمبر سے پیندیاں نے میرے آقا دیاں کھنڈل پیندیاں نے آقا صحابہ دینا مشورہ کر دینے صحابیو تسی جان دیو میری زینب دے کر دے حالات بڑے ماڑے نے صحابہ تسی جان دیو میری زینب غربت دے حالات نکار رہی ہے صحابیو کہ آ سیدہ زینب نے ہار پہ دیا خدیجہ والا جڑاؤں دی ماں خدیجہ نے انہوں جہیز دی اندر دے دیتا سی میں قربان جاوا اگر تسی مشورہ دے وہ آپا ابو العاص نو ویسے رہا کر دینے آنا فدیہ لینے آنا آپا ہار رکھنے صحابہ کہنے لگے سونے جس طرح تسی فیصلہ کر دے ہو سانوں میں اس طرح منظور ہے کہو سبحان اللہ سونے جس طرح تسی فیصلہ کر دے ہو سانوں میں اس طرح ہی منظور ہے میں قربان جاوا اور ابو العاص نو رہائیاں عطا کر دیتیاں جاندیاں نے میرے پاک محمد دیاں کھانچے ایتھے دیاں سوا گئے نے لوگوں اجے نہیں سمجھے اور جدو سیدنا عثمان غنی رضی اللہ خدا عنہ دی بیوی تے میرے پاک محمد دی بیٹی ام کلثوم 5 ہجری نو وفات پائی ہے غسل دیتا جاندے ام کلثوم نو کفن پہنا دیتا جاندہ ہے اس طرح جنازہ پڑھیا جاندہ ہے صحابہ ام کلثوم دی چار پائی نو قبرستان دی طرف لے کر کے جا رہے ہیں میرے پاک محمد ام کلثوم دی قبر تے بیٹھ کے رو پہنے اکھاں در آنسو آ گئے میرے پاک محمد دیاں خبر سپیاں نے حضرت انس بن مالک رضی اللہ خدا نو بیان کرتے ہیں اے منظر میں اپنی اکھان دے نال تکے آئے کہ میرے پاک محمد دی اکھان در آنسو سی میں قربان جاوا تے قرآن بھی کہندے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم لوگوں اللہ نے توڑی طرف ایسا نبی تے رسول بھیجے آئے توڑیاں جاننا چون توڑے وچوں جدو تونوں تکلیف پہنچ دیئے تے اس پاک محمد نو بھی سکون نہیں آندہ توڑی خاطر رب دے سامنے تجاوہ کر دے اور رؤوف الرحیم نبی بن کر کے آئے نے میں قربان جاواں لوگوں اجے نہیں سمجھے ہو آنا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی اوہ پیاری بیٹی زینب تے زینب دا بیٹا تے میرے نبی دا نواسا موت دی کشم کا شندر تے سیدہ زینب نے اپنے غلام نو بھیجے آئے میرے پاک محمد نو میرے بابا نو جا کر کے خبر دے دیو محبوب جی تشریف لے کر کے آؤ نا توڑا نواسا تے زینب دا بیٹا دنیا تو جان والا ہے تے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اسلام دے کسی اہم کا مندر مصروف نے آپ فرماتے نے میری پیاری بیٹی نو جا کر کے پیغام دیتے آجے زینب صبر کری زینب صبر دا دامن
دامن اپنے ہتھوں نہ جان دیویں اے رب دا مال ہے رب واپس لے لوے تے اندی رضا تے خوش رمی سیدہ زینب دا غلام آئے تے سیدہ زینب نوا کر کے پیغام دیتا ہے نی پیاری زینب تیرے بابا محمد نے پیغام بھیجے ہے صبر کری صبر والا دامن ہتھوں نہ جان دیویں تے سیدہ زینب بنت محمد پتہ کی کہنیاں نے میں اس رب دی قسم اٹھا کر کے کہنیاں میں صبر کر رہی ہاں صبر والا دامن اپنے ہتھوں کدے نہیں جان دیواں گی ہاں میں چاہنیاں میرے با محمد تشریف لے کر کے آن میرے حوصلے بلند ہو جان گے ماں پیو کدے بیٹیاں تے دروازیاں تے تشریف لے جایا کرو اور بیٹیاں نو بھی کدے کدے خوشی والے مندر دیکھن دا موقع دیا کرو نا جدو باپ بیٹی تے دروازے تے جاندہ ہے تے میں رب محمد دی قسم اٹھا کر کے کہنا وا بیٹی دا خوشی نال پیری زمین تے نہیں لگدا میں قربان جاواں تے سیدہ زینب دا غلام چلا گیا ہے جا کر کہ میرے پاک محمد نو خبران دیندہ ہے سونیاں تشریف لے کر کے آؤ کوٹی پیاری زینب بڑی آرزو تے تمنا کر رہی ہے میرے پاک محمد پھر تشریف لے کے آندے نے آپ دے نال چند صحابہ نے سعد بن عبادہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ خدا عنہ نے دیگر صحابہ نے تقریباً 10 صحابہ نے میرے آقا تشریف لے کر کے آندے نے جدو اپنی بیٹی زینب نے گھر اندر داخل ہوئے نے ادھر زینب دا بیٹا بیمار ہے اکھاں چماسو نے ادھر زینب نے میرے پاک محمد دے چہرے نو دیکھے ہے کہ زینب دے حوصلے بلند ہو گئے نے کہ میرے آقا نے اپنے نواسے نو دیکھے ہے کہ اپنے اس طرح ہتھاں تے اٹھا لے ہے میرے نبی دا نواسا آخری ہچکیاں لے رہے ہے آخری ساما لے رہے آئے جدو میرے پاک محمد نے اپنے ہتھاں تے اٹھایا ہے تے میرے نبی دا نواسا فوت ہو جاندہ آئے میرے پاک محمد دی اکھاں چواں سوا جاندے نے میرے آقا رو پیندے نے میرے نبی دے کہ یار اگے بڑھ دے آقا دے کندے انور دے ہاتھ رکھ دے سونیاں کیوں رو رہے ہو سونیاں تسی روندیاں نو احسان والے روندیاں نو تسلیاں دین والے آپ روئی جا رہے ہو تے میں قربان جاواں میرے آقا دی اکھاں برس رہیاں نے اکھاں چوں آنسو نکل رہے نے آقا فرماندے نے صحابیو اکھاں دا رونا رحمت کہو سبحان اللہ اکھاں دا رونا رحمت میں قربان جاواں اور جیڑا انسان اکھاں چا آنسو بہاندا ہے نا رب انہاں دا دل نرم کر دیندا ہے میں قربان جاواں پتھر دلو کدے اکھاں چا آنسو بہایا کرو رب دے سامنے رو بھی لیا کرو میرے پاک محمد فرماتے نے اکھاں چا آنسو بہانا اے نرم دلی ہے تے اللہ تعالی اس بندے تے رحم کر دے اللہ اس بندے تے رحم فرما دے نے جس انسان دی اکھاں چ آنسو آ جاندے نے میرے پاک محمد ایتھے وی رو پے کتے میرے پاک محمد اپنی بیٹی دی وفات دی اکھاں چ آنسو بہا رہے کتے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے نواسے دی جدائی دے اکھاں چ آنسو بہا رہے لوگوں میں تا اپنے انداز اندر کہا کرنا بلکہ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے موتی پرو دیتے بڑا پیارا انداز او ویخلو شمار پہ گئیاں او ویخلو شمار پہ گئیاں لوگ ٹر گئے یاداں رہ گئیاں او ویخلو شمار پہ گئیاں لوگ ٹر گئے یاداں رہ گئیاں جو لکھیا تقدیراں بہ گئیاں جو لکھیا تقدیراں بہ گئیاں کو لا الہ
فانی اسنو چھڑنا ہے جگ فانی اسنو چھڑنا ہے جو بیجے گا وہ وڈنا ہے وہ سر تے پیاں پتا لگنا ہے جگ فانی اسنو چھڑنا ہے جو بیجے گا انہوں وڈنا ہے وہ سر تے پیاں پتا لگنا ہے تو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ یہ تو کل ہو گئے جوڑے نی یہ تو کل ہو گئے جوڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی یہ تو کل ہو گئے جوڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی کئیاں باپیاں نے مکھ موڑے نی کہو لا الہ الا اللہ چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھٹ دنیا دے غم شادی نو کہو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ او بیخلو شامہ پہ گئیاں لوکی ڈر گئے یاداں رہ گئیاں جو لکھیا تقریر جو لکھیا تقدیراں بہ گئیاں کہو لا الہ الا اللہ لوگوں موت ہر حال اندر آ جانی ہے دیکھ میرے نبی دا نواسا دنیا تو گیا ہے تے میرے پاک محمد دیا کھاندرہ سوا گئے نے صحابہ کے دن سونے تسی جو لوگوں چپ کروان دے اتھی بس نہیں آتے نو ایک اور حدیث سناما ایتا میرے نبی دا نواسا سی سیدہ زینب دا بیٹا سی ایدر سیدہ زینب دا ویر تے میرے پاک محمد دا بیٹا ہے نام ابراہیم رضی اللہ خدا عنہ آخری ہچکیاں لے رہے ہیں آخری سامان لے رہے ہیں 18 مہینے آندہ ہے میرے آقا تشریف لے جاندے نے میرے آقا نو خبر دیتی جاندی ہے سونیاں تو ڈا پیارا ابراہیم دنیا تو جان والا ہے آخری ہچکیاں لے رہے ہیں میرے پاک محمد تشریف لے کر کے آندے نے میرے پاک محمد نے اپنے بیٹے ابراہیم نو اپنے ہتھوں تے اٹھا لیا تے اس طرح میرے آقا کی دیکھ دینے ابراہیم دنیا تو جان والا ہے ابراہیم آخری ہچکیاں لے رہے ہیں میرے پاک محمد دیاں کھامبر سپیدیاں نے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ خدا عنہ کے بڑھتے نے میرے آقا نوا کر کے عرضہ کرتے نے سونیاں تسی روندے ہم حسان والے سونیاں تسی روندے ہم چپ کروان والے آج کیوں روئی جا رہے ہو تسی دکھیاں دا سہارا بن والے ہو آقا فرماتے نے عبدالرحمن میں پاک محمد دا دل نندال ہو گیا ہے لوگاں نے میں محمد نو بڑے تانے دینے نے جدو ابراہیم دی وفات ہوئی نا سورج نو گرے لگ گیا مدینے دے کافر کہن لگے کہ محمد دے بیٹے ابراہیم دی وفات تے آج سورج بھی رو رہا ہے استغفر اللہ کہو استغفر اللہ میرے آقا صحابہ نو کہن لگے صحابیو اجے بھی اینا چو جہالت نہیں گئی جہالت والیاں گلاں اجے بھی کر رہے ہیں اور سورج نو گرے لگ جانا چن نو گرے لگ جانا یہ دونوں رب دیاں نشانیاں
آقا نے فرمایا جدو انہاں دونوں گرے لگ جائے پھر نفلی نماز پڑھو تے نماز اندر کثرت نال قرآن پڑھیا کرو۔ یہ میرے بیٹے ابراہیم دی وفات تے نہیں رو رہا، غم نہیں منا رہا۔ میرے آقا فرماندے نے عبد الرحمن میں پاک محمد دا دل نہ ڈالو گے، آج میرا بیٹا دنیا تو جا رہا ہے، لوگ میں محمد نو تانے دین گے۔ آقا فرماندے نے ابراہیم میں پاک محمد رب دی رضا تے راضی ہاں، میں اپنی زبان چوں ایسی کوئی گل نہیں کرانگا جندے نال کہتے آسمان والا رب میں محمد تے ناراضی نہ ہو جائے۔ میں رب تے راضی ہاں، حالانکہ جوان بیٹے آنو لاد اندر اتارنا، جوان بیٹے دنیا تو چلے جان تے ماپیاں تے لاکھ سیدھے نہیں ہویا کر لے۔ خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ، کہو یا رحمت اللہ، اللہ تو بولن دی توفیق عطا کر دے، سب کہو رحمت اللہ۔ میرا گلا خراب ہے، یہ بھی دعا کرو اللہ تعالیٰ مکمل صحت دے تے پیار محبت نال بولیا کرو رحمت اللہ علیہ۔ اللہ خطیب ایشیا دی قبر نو نور نال منور فرمائے۔ اکثر کیا کرتے سی ماپے بڑھے نہیں ہویا کرتے، ماپے بڑھے نہیں ہویا کرتے، اصل اندر اولاد دے دکھ بڑھیاں کر دیندے، اولاد دے دکھ بڑھیاں کر دیندے۔ اللہ نہ دی قبر نو نور نال منور فرمائے۔ خطیب ایشیا رحمت اللہ علیہ میرے پاک محمد دیاں کھچ آنسو نے آپ روئی جا رہے نے، آپ فرماندے نے ابراہیم میں اپنی زبان جو ایسی گل کوئی نہیں کرانگا جندے نال کیتے میں محمد تے میرا رب بھی ناراض نہ ہو جائے، میں صبر کرانگا۔ میرے پاک محمد نے اس مقام دے دسیا اکھاں دا رونا جائز ہے، واقعہ کرنا جائز نہیں دا، اکھاں دا رونا جائز ہے، پٹنا جائز نہیں دا، اکھاں دا رونا جائز ہے، گرے پان چاہ کرنا جائز نہیں دا، اکھاں دا رونا جائز ہے، سر تو ڈبٹا اتارنا جائز نہیں دا۔ پر میں قربان جاواں لوگو میرے پاک محمد دیاں کھانچ اس مقام تے بھی آنسو آ گئے نے، اجے نہیں سمجھیو آؤ میں توڑی ملاقات اپنے پاک محمد کے یار تے نال کرواتے ہیں۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گیا، آقا نے پوچھیا میرا یار نظر نہیں آ رہا، خدا دی قسمیں صحابہ جنہ مصطفیٰ نال پیار کر دے سن نا میرے آقا صحابہ تو ود کے پیار کر دے سی، کہو سبحان اللہ۔ آقا فرمان لگے میرا سعد بن عبادہ نظر نہیں آ رہا، سونیا وہ بیمار ہے، اتنا بیمار ہے کہ موت دی کشمکش اندر ہے۔ آقا نے صحابہ نو لیا، سعد بن ابی وقاص نال نے، حضرت عبداللہ بن مسعود نال نے، ایک صحابی اور نہ، تین صحابہ نال نے آپ دے، آپ تشریف لے جاندے نے، جا کر کے سعد بن عبادہ دے دروازے نو دکست دیتی، اندروں آواز آئی کون؟ آقا فرماتے نے آنا محمد صلی اللہ علیہ وسلم، دروازہ کھول دیتا جاندہ ہے، آقا تشریف لے گئے، ادھر دیکھے آجے حضرت سعد بن عبادہ لیٹے نے، آقا تشریف لے آئے، میرے آقا نے دیکھیا میرا یار شاید کہ دنیا تو تشریف لے گئے ہے، آقا فرماندے نے صحابیوں کہ میرا سعد بن عبادہ دنیا تو چلا گیا، رحلت فرما گیا ہے۔ ایک نبی دا یار کہندے سونے نہیں سعد بن عبادہ موت دی کشمکش اندر ہے کہ بے ہوشی دی عالم اندر ہے، میرے پاک محمد دی اکھاں برس پیندیاں نے، آقا دی اکھاں چاں سو آ جاندے نے، میرے آقا زاروں کی تار روئی جا رہے نے، صحابہ نے دیکھیا ساڑھے پاک محمد دیاں کھان چے آنسو نے، میرے نبی دے یاران دیاں کھان چے بھی آنسو آ جاندے نے، میرے نبی دے یار بھی رو پیندے نے، تے صحابہ کہندے نے سونیاں تسی کیوں رو رہے ہو؟ آقا فرماندے نے صحابی
نبیو اگر باپ پہلا کرانگے رومانگے نا اندے کول بیٹھ کر کے اے رب نو گلنا پسند نہیں اگر اکھاں چوانسو بہاؤ گے ہو سکتا ہے اللہ سعد بن عبادہ دے درجات اور بلند کر دے وے اللہ سعد بن عبادہ دے درجات اور بلند کر دے وے کسے بیمار کو تشریف لے جایا کرو اور مسکرایا نہ کرو کھے لالا کے ہسیا نہ کرو بلکہ اکھاں چوانسو بہایا کرو اس وقت نو یاد کریا کرو ہو سکتا ہے ساٹھے تے وقت نہ کیتے آ جائے میں قربان جاواں میرے نبی دا یار حضرت علی دا بھائی ہے حضرت جعفر تیار رضی اللہ خدا عنہ میرے پاک محمد دی اکھاں چوانسو آ گئے جدو جنگ موتا دا موقع ہے میرے آقا نے صحابہ نو روانہ کیتا چنڈا دے کر کے حضرت بریدہ نو چنڈا دیتا آقا فرمان لگے صحابہ حضرت بریدہ انہاں دے ہاتھ چوکڑا چنڈے نا اے جعفر تیار دے ہاتھ چاہ جائے گا ایک ہو چنڈا ایسے جنگ دے اندر جنگ موتا دے اندر جنگ موتا دے اندر نا ایک ہو چنڈا جعفر تیار دے ہتھاں جو حضرت عبداللہ دے ہاتھ اندر آ جائے گا صحابہ کہن لگے اسینا اندازہ لایا حضرت بریدہ دی بھی شہادت ہو جائے گی جعفر تیار دی بھی شہادت ہو جائے گی حضرت عبداللہ دی بھی شہادت ہو جائے گی شہادت دا مقام بہت زیادہ ہے بلکہ قرآن کہتا ہے وَلَمَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ شہادت دا مرتبہ بہت زیادہ ہے اللہ کہندے نے انہاں نو مردہ تک تسلیم نہ کرو میں رب نے انہاں دا رزق جنت اندر تیار کر دیتا ہے اور اس طرح ہی ہویا اسے جنگ دے اندر نا حضرت بریدہ دی شہادت ہو گئی جعفر تیار دی شہادت ہو گئی ہے میں قربان جاواں لوگوں میرے نبی دا پروانہ عبداللہ ہے انہاں دی بھی شہادت ہو گئی ہے تنے نبی دے یار نے ادھر دیکھے آجے ذرا تنے نبی دے یار نے نبی دے وفادار نے میرے آقا نو تین دن پیار ہے پر جیڑا جعفر تیار ہے میرے نبی دا رشتہ دار بھی ہے میرے نبی دا برادری اندر رشتہ دار ہے میں قربان جاواں میرے پاک محمد دا ہے بھی صحابی ہے میرے آقا نے جدو جعفر تیار دی خبر دی شہادت سنی نا تے میرے آقا دی اکھاں چوانسو آ جاندے نے میرے آقا زاروں کی تار رونا شروع کر دیندے نے میں قربان جاواں میرے آقا نے دسیا اس موقع تے اور میں جعفر تیار نال بڑیاں محبتاں سی جعفر تیار دے نال میں بڑا پیار کرنا سا میرے نبی نو صحابہ دے نال اتنا پیار اتنیاں محبتاں نے اگر میرے نبی دے یاراں نو زخم بھی پہنچدا سی میرے پاک محمد دیاں اکھاں پر سپیندیاں سی اگر میرے نبی دے یاران دی شہادت ہویا کرتی سی حالانکہ شہادت دا مقام بہت زیادہ ہے میرے پاک محمد دی اکھاں پر سپیندیاں سی میں قربان جاواں اس موقع دے بھی میرے نبی دی اکھاں پر سپیندیاں لوگوں وقت بڑا مختصر ہے آپ تو آخری حدیث سناواں تے گل مقامہ میں قربان جاواں حضرت عبداللہ بن عمر رضی اللہ خدا عنہ بیان کرتے ہیں ایک دفعہ نا سورج نو گرے لگ گیا پہلی دفعہ آقا دی زندگی صحابہ بڑے پریشان پتہ نہیں ساتھ ہون کی آزمائش آن لگی تے پاک محمد مسجد نبی جائے صحابہ بھی آئے صحابہ ایک ہو انتظار اندر ہوندے سان کہ آقا مسجد نبی جان سبحان اللہ اللہ سارے نو لے جائے مکہ مدینہ اچھی آمین کہہ دے اللہ سب نو لے جا تے بار بار لے جا وہ دل لگدا نہیں پاکی ستانے اندر
مدینے دی جان اندر کہو سبحان اللہ جڑا ہولی کہوے اللہ کرے 5 سال بعد جاوے جڑا اچھی کہوے اللہ ایسے سال لے جاوے اور دل لگدا نہیں پاکی ستانے اندر ساڑی جان مدینے دی جان اندر ہو جائے وعدہ ایک واری ایمان اندر جد پاواں زیارتاں مدینے دیاں و دساں کی سونا مدینے دا گر گر سونا جی جی سونا آقا تشریف لے آئے جماعت کھڑی کر دیتی گئی نفلی نماز آقا قرآن پڑھی جا رہے نے سورج نو گریں لگ گیا ہے صحابہ پریشان نے بلکہ میرے پاک محمد دی اکھاں چاں سواگ میرے آقا رو پہ اسی چن سورج نو گریں لگے چن نو گریں لگے مسکرانے گناہ ماندے گناہ کرنے پر میرے پاک محمد دی اکھاں چاں سواگ نے میرے آقا زاروں کی تارونا شروع کر دینے آقا نے اس طرح نماز شروع کر دیتی ہے راوی بیان کرتے آقا انہا لمحہ قیام کر دینے اسی سمجھیا آقا رکو اندر نہیں جان گے انی لمحی تلاوت کی تھی نماز دے اندر ایتھے 1 منٹ امام صاحب جناب جماعت لمبی کر دیں جا دعا لمحے مبوا دینا اسی مسجد جناب سرتے چک لینے ساڑھے امام صاحب نو وقت دا پتہ نہیں ٹائم دا پتہ نہیں صبر تحمل نہیں رہ گیا نبی دا یار کہندے میرے آقا نے انی لمحی قرات کی تھی میں سمجھیا ہو بلکہ صحابہ نے سمجھیا ہو سکتا ہے آقا رکوع اندر نہیں جان گے کافی دیر بعد آقا جب رکوع اندر گئے نے آقا نے رکوع اتنا لمبا کیتا ہے میرے نبی دا پروانہ کہتا ہے میں سمجھے آقا رکوع چ نہیں اٹھن گے کافی دیر بعد میرے آقا رکوع چ کھڑے ہوندے نے سمی اللہ لمن حمیدہ کیا میرے آقا کافی دیر تسبیحاں پڑھی جا رہے نے آپ دیاں اکھاں چاں سنے اسی اس انتظار اندر دعاواں پڑھی جا رہے ہیں آقا سجدے اندر کس لے جان گے میرے پاک محمد جو سجدے اندر گئے نے صحابہ کہندے نے اسی سمجھے آقا سجدے جو اپنا ساری نہیں اٹھان گے قرات بھی اتنی لمبی رکوع بھی اتنا لمبا سجدہ بھی اتنا لمبا میرے پاک محمد نے کیتا صلی اللہ علیہ وسلم نبی دا یار کہندہ ہے آقا پہلے سجدے جو اٹھے نا تے بیٹھ گئے دعاواں پڑھی جا رہے ہیں اسی پھر سمجھے اسی ہر گل دے ایک ہوئی سمجھنے سا بس آقا نے تھے بیٹھ گئے اور میں قربان جاواں خدا دی قسمیں پھر میرے مصطفیٰ دی نماز کہو سبحان اللہ اللہ سادی نماز ایسی کر دے جڑی کل قیامت نو ساڑے پاک محمد نو پیاری لگے کہو سبحان اللہ میں قربان جاواں آقا دوسرے سجدے اندر آگئے ان سے آبا بیان کر دینے اسی سمجھیا کہ بس ان آقا اس سجدے جو نہیں اٹھنا بس ان آخری سجدہ آقا نے اتنا لمبا سجدہ کیتا آقا نے پھر اپنا سر اٹھایا سجدے جو پھر قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں پوری نماز اتنی لمبی نماز پڑھائی آقا نے سورج گرے لگن دی وجہ تو میرے آقا نے سلام پھیریا جدو سلام پھیرے آئے میرے آقا دیاں چیخاں نکل جاندیاں میرے آقا دیاں اکھاں چاں سوا جاندے نے میرے آقا زاروں کی تارونا اس طرح آواز آندی ہے جس طرح ہانڈی نو چولے تے رکھیا ہوئے گوشت اوپر رہا ہوئے تے ہانڈی جو گوشت تے ابلن دی آواز آندی ہے میرے پاک محمد دی اکھاں چاں سنے تے آواز آ رہیاں نے سینے چھو میں قربان جاواں نبی دے یار کہندے نے پھر پاک محمد نے ہاتھ اٹھا لے میرے آقا دعا کر دے نے دعا کرم تو
بعد آقا فرماندے نے میرے آقا دعا چ پتے کی کہندے نے عرشاں دے ربا تو وعدہ کیتا سی اے میرے پاک محمد جب تک تو انہاں دے وچ ہوئے گا میں رب انہاں تے کدے عذاب نہیں نازل کراں گا اللہ تو یہ بھی کیا سی اے میرے پاک محمد جب تک میرے کول اپنے گناہاں دیاں معافیاں منگتے رہن گے میں رب انہاں تے کدے بھی عذاب نازل نہیں کراں گا اللہ میں پاک محمد بھی انہاں اندر اللہ اے تیرے کولوں توبہ بھی کر رہے نے میں قربان جاواں میرے پاک محمد نے دعا مکمل کی تھی آقا فرماتے نے صحابیوں مسئلہ سمجھ کے لے جاؤ اے جڑا سورج نو گرہن لگ جانا چاند نو گرہن لگ جانا کئی لوگ جناب انہاں دا عقیدہ بڑا خراب ہوندا ہے اب پوچھئے نا کئیاں دی حویلی وچ جائیے جتھے انہوں نے ڈنگر رکھے ہون اب تواڈے جناب گاں نو کی مسئلہ ہے اے تواڈے جناب جانوراں نو کی مسئلہ ہے حضرت جی کی پوچھدے ہو کہ چن گرے لگا سی اے جدوں گاں سوئی ہے نا اس وجہ تو اے لگا کے ڈرتی ہے استغفر اللہ معاذ اللہ اس طرح دی کوئی روایت نہیں بلکہ میرے آقا نے منع کیتا ہے ان اگلہ تو ان باتوں تو مصطفیٰ نے منع کیتا ہے اپنے عقیدے درست کر لو میں قربان جاواں چن گرے دے نال کچھ نہیں ہوندا میں قربان جاواں میرے پاک محمد فرماندے نے صحابیوں چن سورج تو اللہ دیاں نشانیاں نے جدو انہاں نو چن گرے لگ جائے تے رب دے سامنے کھڑے ہو کے نفلی نماز پڑھیا کرو تے قرآن دی تلاوت کثرت نال کریا کرو قرآن دی تلاوت کثرت نال کریا کرو میں قربان جاواں میرے پاک محمد دیاں اکھاں چ ایتھے بھی آنسو آ گئے نے غمخوار میرا نبی اس امت دی خاطر رون والا تسی جان دیو جدو طیف والے میرے نبی نو پتھر مارے میرے پاک محمد دیاں اکھاں چ آنسو آ گئے پر زبان تے میرے محمد دی ایسی الفاظ نہیں آئے کہ میں محمد ایسی الفاظ کما کہ طیف والے تے عذاب نازل نہ ہو جاوے میں قربان جاواں تے قرآن پتہ کی کہندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم گل بک دی مکا دے ماں اپنے یاران دی فرمائش بھی پوری کر دے ماں صبر بنا دکھ ڈال دے نائی تے صبر دکھان دارو صبر بنا دکھ ڈال دے نائی تے صبر دکھان دارو صبر بنا وچ مصیبت صبر بنا وچ مصیبت تے کوئی نہیں بندا وارو دکھیے دی گل دکھیاں جانے اور دکھیے دی گل دکھیاں جانے تے سکھیے نو کی خبراں جنان دے موت نمارے ماپے جنان دے موت نمارے اور رشتہ دار جنان دے موت نمارے تے یارو تک تک روندے قبراں بس کرو نہ رو اکھیو بس کرو کہ کچھ نہیں لبدا رویا جینے آندے دکھ مک دے نائی کہ مک جاندے نے مویا تے میاں محمد بخش نے دو تین جملیاں چے دنیا دا نچوڑ دس دیتا ہے اے دنیا کی چیز ہے لے یار حوالے رب
دے لے او یار حوالے رب دے تے میلے 4 دنان دے لے او یار حوالے رب دے میلے 4 دنان دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پیر ملا گے آخر دعوانا الحمدللہ رب